سونے نبی علیہ الصلوۃ والسلام دا زمانہ پا کے مدینہ تر رسول عرب دی سرزمین مسجد نبی آکھو سبحان اللہ۔ او میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلام واڈے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا زمانہ پا کے کیو جیاں شان والا علاقہ ہے، کیو جیاں عظمت والا علاقہ ہے۔ میرے نبی دے غلام ہوتا حاجیاں کولو پوچھو جڑے حاجی صاحبان ویکھتے آئے او دنیا والے او سرکار دا علاقہ ایو جیاں شان والا ہے، عاشق بندہ ہے، کوئی پاکستان چ رہندا ہے، کوئی ہندوستان چ رہندا ہے، کوئی کس علاقے چ بیٹھا ہے، ہر وقت ہاتھ بد تے میرے محبوب دے روضے رسول وال ویکھ تے درود و سلام پڑھدا بیٹھے، محمد شہر بھی کردا بیٹھے۔ آدھا کیا بیٹھے رہے وسدا شہر مدینہ، اے کیا بات مدینے دی، پیا کھاندا ہے خیرات مدینے دی، رہے وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی، اے جدا پند سورج دا مکدے ون گنبد خضرات جھک دے، جدا پند سورج دا مکدے ون گنبد خضرات جھک دے، ون حاضری دے دا ہے ہر رات مدینے دی، رہ وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی، کدی مولا جوڑ بناوے آکھو آمین، کدی مولا جوڑ بناوے او ساری زندگی دے وچ آوے، اے شب قدر تو افضل ہے، شب قدر تو افضل ہے، ایک رات مدینے دی، رہے وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی، اچھی آنکھوں سبحان اللہ۔ میرے نبی دے غلاموں سونے محبوب پاک دا زمانہ ہے، یہ بھی سرکار دا زمانہ ہے، سرکار دا آپ دا زمانہ پا کے تو ایک گھر مسلمانہ دا جی میں آبادی تو کچھ دور کرتے ہیں، جی میں ڈیرے دوتے بندہ بیٹھا ہوں دے، ڈیرے دوتے بیٹھے مسلمان ہے غریب، سردیاں مہینے دی رات ہے، بندہ اپنے گھر وچ بیٹھے، بارش آون لگ گئی ہے، آندھی آون پائے گئی ہے، اس مسلمان دا مکان چون لگ پے، بندے نے اپنے زیورات نہیں چاہے، اپنے پیسے نہیں چاہے، اپنی قیمتیاں چیزاں نہیں چاہیا، سب تو پہلے او نسخے چاہے جڑے اللہ دے طرفوں پیغام جبریل لائے تے میرے محمد مصطفیٰ دی بارگاہ وچ نبی دے غلامو قرآن پاک ورقیاں دے پتیاں دے لکھیا ہویا، ہڈیاں دے لکھیا ہویا، پتھراں دے لکھیا ہویا، او دے گھر وچ موجود ہیں، ہر روز قرآن دی تلاوت کریا، سب تو پہلے انہیں اوراقاں کو چاہتے سینے نال لائی کھڑے رب دی بارگاہ میں دعاواں کھڑا منگ دے، آکھو سبحان اللہ، اللہ دی بارگاہ میں دعا کھڑا منگ دے، مولا کریمہ مہربانی فرما، کرم نوازی فرما، اے طوفان ختم کر دے، بارش ختم کر دے، اگر قرآن پاک دا ایک لفظ مٹ گیا میں اللہ دی بارگاہ وچ کیڑا جواب دیساں، دنیا والے جوان کھڑا ہے رب دی بارگاہ وچ دعاواں کھڑا منگ دے، طوفان یا اللہ ختم کر دے، بارش ختم کر دے، ادھی رات دا ٹائم ہے، بارش ختم ہوئی ہے، جوان چلدا چلدا کہ میرا مکان تے ڈھائے پیا ہے دی چھت چون لگ پئی ہے، اے دی دیواراں ڈھان لگ پیا نے، متا قرآن دے ورکیاں نو نقصان پہنچے، جوان چلدا چلدا نال یہودی دا دروازہ ہے، یہودی دا گھر ہے، جا تے بوا کھڑکایا، اندروں بی بی نے آواز دیتی ہے کون ہے، فرمایا میں تورے نال دا ہمسایہ مسلمان ہوں، فرمایا بھائیا کیویں آیا ہے، فرمایا میرا مکان ڈھائے پیا ہے، او دی چھت ڈھائے پئی ہے، میں کچھ اللہ دی کتاب امانت لائے تے آیا ہوں، مہربانی فرماؤ چا اج رات امانت تے اپنے گھر وچ رکھو، سویرو سی امانت واپس لائے لیسا، واپس لائے لیسا۔ میرے نبی دے غلامو وہ جوان اللہ دے پاک کلام دے نسخے چاہتے چلدا چلدا جنہاں دے گھر پہنچے نا،
بی بی نے بوا کھوجے، بی بی یہودے نے کافر ہے، انہیں آکے بھائیا ٹھہر ون میں تھوڑا جہاں ہاتھ دھو کے آواں تے نالے کوئی کپڑا پاک لائے تے آواں کیونکہ تو اللہ دی پاک کتاب لائے تے آئے، پاک کتاب چاہتے ہیں۔ بی بی گئی کپڑا ہتھاں تو لپیٹ تے او اوراق گدے سی ہتھاں کپڑے دے وچ لپیٹے لائے تے اندر جڑا پہنچی ہے نا تے سوچن لگ پئی ہے کہ مسلمان قرآن کو رکھ دے کتھا ہے، سوچن لگ گئی ہے کہ میں سفیر تے رکھا متا بے ادبی ہوئے، منجی تے رکھا متا بے ادبی ہوئے، میں بکسے صدوق تے رکھا متا بے ادبی ہوئے، کیڑی جا تے رکھا؟ بی بی سوچیندی کھڑی ہے، تھوڑی دیر تک اس بی بی دا خاوند محنت مزدوری کر کے اوہی گھر وچ آ گئے، جنن گھر وچ آئے وہ بندہ اپنی بیوی کو کوئی دے خیر ہے بھلا ہوئی پریشان کھڑی ہے، فرمایا اپنے نال دا ہمسایا مسلمان ہے نا، انہیں کہ ہاں، فرمایا او دی مکان دی چھت چون لگ پئی ہے ڈھائے پئی ہے تے او قرآن دے اوراق دے تے گئے تے میں او دے کولوں پوچھ نہیں سکی مسلمانوں تسی کتاب نو رکھ دے کتھا ہے، کتاب نو کتھے رکھ دیو؟ اس واسطے میں پریشان کھڑیاں۔ او بندہ آکھن لگ دے گھر والی پریشان نہ ہو، میں مسلمانہ دے نبی کولوں سنی ودا سبحان اللہ سبحان اللہ، میں کملی والے محبوب دی بارگاہ وچ سنیا ہویا ہے میرا سونا نبی کیو جی شان والا اس واسطے عاشقا دے او مٹھڑے بولے محمد دے عرب دے ڈھول محمد دے بھر قرآن حدیث گئے او سارے بول محمد دے عرب دے ڈھول محمد دے رب آکھیا میں بخشاں گا تمہارا کول محمد دے عرب دے ڈھول محمد دے اکو سبحان اللہ۔ اور دنیا والے گھر والا آ گیا ہے انہیں کے بلا ہوئی پریشان نہ ہو، میں مسلمانہ دے نبی کو سنے آئے، مسلمانہ دے نبی نے کیا کہنا دے ہر چیز سے انسان افضل ہے، انسان دے پورے وجود جو انسان دا سر افضل ہے کیونکہ صرف رب دے اگے جھکدا ہے اور کسی دے اگے نہیں جھکدا، اس واسطے ادھی رات قرآن کو تو سر تے چا، ادھی رات قرآن کو میں سر تے جانا، اچھا کو سبحان اللہ۔ میرے محبوب علیہ السلام دے غلام وہ ادھی رات بندہ قرآن سر تے چا تے کھڑا رہ گیا ہے، جنن ادھی رات دا ٹائم ہوئے جوان کو نیند آون لگی ہے، وہ اپنی بیوی نو اٹھیندا ہے بھلا وی اٹھ مینوں نیند کھڑیاں دی متا میرے کولو قرآن ڈھائے پوے، بیوی اٹھیے جلدی دے نال گئیے غسل کر کے آئیے سونے کپڑے پا کے آئیے خوشبوواں لاتے آئیے قرآن کو سر تے تا تے کھڑیے جوان سم گیا ہے پچھلی رات دا ٹائم ہویا ہے تیرا تے میرا نبی تہجد دی نماز دی خاطر آئے نے، اللہ نے فرمایا جبریل جی رب جلیل کیا فرمے نہیں جا میرے محبوب کو میرا سلام رے انواع کو سونیا صدیق تیرے در تے کلمہ پڑھن آیا ہے، عمر تیرے دروازے تے چلتے کلمہ پڑھن آیا ہے، عثمان تیرے دروازے تے چلتے آیا ہے کلمہ پڑھن دی خاطر، سونیا راتی اس یہودی نے قرآن دا ادب کیتا ہے تو او دے دروازے تے کلمہ پڑھا گیا، آکھو سبحان اللہ۔ میرے نبی دے غلام سرکار چلن عمر پاک نال عثمان پاک نال مولا علی نال چل دے اس دروازے تے جا تے پہنچن دکل باب دیے اندر بی بی قرآن چاہتے کھڑیے پڑھتی کون ہے باروں آواز آئیے انا محمد رسول اللہ میں اللہ دا نبی ہوں، وہ بی بی دی چیخ نکلی ہے اپنے بندے نو اٹھیں دیے بھلا بھی اٹھ اج سراتی قرآن دا ادب نہیں کیتا، قرآن دا مالک سارے بوئے جتے آیا کھڑے او بندہ ہی جلدی دے نال اٹھے دوئے بندے جلدی دے نال دروازہ کھولیا میرے سونے نبی دے قدمے ڈائے پین معافیاں پہ منگنا دے کملی والے آؤ کوئی غلطی ہو گئی ہوئے معاف فرما چھوڑو، میرے نبی پاک نے انہوں سینے نال لایا فرمایا جڑا تو سیراتی قرآن دا ادب کیتا ہے میں محمد توارے دروازے تے چلتے آیا، میرے نبی پاک دے غلاموں پتہ چلے آؤ جڑا بندہ قرآن دا ادب کرن والا ہے
قرآن دے نال محبت کرن والا ہے او اس جہان بھی کامیاب ہے، قبر وچ بھی کامیاب ہے، حشر وچ بھی کامیاب ہے۔ اس واسطے عاشقاں دے قرآن دے قبر دے وچ میں تیرے نال وفا کرساں، قرآن دے قبر دے وچ میں تیرے نال وفا کرساں، پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرساں، قرآن دے قبر دے وچ جداں تے کو غسل دے کے کفن تے کو پویسن چا تو ول دیکھی قبر اندر میں شکل قرآن بنا کھڑساں، قرآن دے قبر دے وچ۔ میرے نبی دے غلامو دعا کر دیں اللہ تعالیٰ سانو قرآن دی محبت نصیب فرمائے، پڑھن دی توفیق عطا فرمائے۔